پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیریاں دے مزید زمیناں دے اتے قبضہ کر کے مقبوضہ جموں کشمیر دے اتے اپنے آبادکار نو آبادیاتی ایجنڈے کو تیزی دے نال اگے بڑھا رہا ہے۔ بھارت سن 1947 تھیں مقبوضہ جموں کشمیر وچ آبادکاری دے نو آبادیاتی منصوبے دے اتے عمل کیتا ہویا ہے۔ بھارت سن تقسیم برصغیر دے فارمولے دی سراسر خلاف ورزی کردیا ہویا 27 اکتوبر 1947 کو سری نگر دے ہوائی اڈے دے اتے اپنی فوج لاڑ کے کشمیریاں دی خواہشات دے اتے شب خون ماریا اور کشمیر دے اتے ناجائز قبضہ کیتا۔ سیاسی تجزیہ کاراں دا آخنا ہے کہ نریندر مودی دی زیر قیادت بی جے پی حکومت دی بھارتی پالیسی 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو ختم کرنے تھے بعد علاقے وچ آبادکاری دے نو آبادیاتی منصوبے وچ تیزی آنی ہے۔ اس سن مقبوضہ علاقے دے ڈومیسائل قوانین تبدیل کیتے اور ہن لکھاں بھارتی ہندوؤں کو علاقے دے ڈومیسائل سرٹیفکیٹ دے رہی ہے، جس کا مقصد کشمیریوں کو بیکار کرنا اور انہاں کو انہاں دی شناخت سے محروم کرنا ہے۔ اس مقصد کو حاصل کرنے دے واسطے بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر دے مسلم اکثریتی تشخص کو ختم کرنے دے واسطے نوے قوانین متعارف کروا رہی ہے۔ آر ایس ایس اور بی جے پی مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو فوجی طاقت دے بلبوتے تے قید کرنے، علاقے وچ آبادی دا تناسب تبدیل کرنے، کشمیریوں دی ثقافت اور شناخت کو مٹانے اور انہاں دے تمام قدرتی وسائل دے اتے قبضہ کرنے دے واسطے یہ سارا کچھ کر رہی ہے۔ مودی حکومت اسرائیلی ماڈل دے اتے عمل کردیا ہویا مقبوضہ جموں کشمیر وچ نو آبادیاتی منصوبے کو اگے بڑھا رہا ہے اور بھارتی کاروباری کمپنیاں کو استعمال کر رہا ہے۔ تجزیہ کاراں دا آخنا ہے کہ بھارت ایک منصوبہ بند طریقے تھے مقبوضہ جموں کشمیر وچ آبادی دے تناسب کو بٹانے دے واسطے اس طرح دے ایجنڈے دے اتے عمل کر رہا ہے جڑا اسرائیل دی صہیونی حکومت فلسطینی علاقیاں میں کر رہی ہے۔ سیاسی تجزیہ کاراں سن اس حوالے سے میں خبردار کیتا ہے کہ بھارت مقبوضہ علاقے وچ جڑے اقدامات کر رہا ہے وہ جموں کشمیر کے بارے وچ اقوام متحدہ دی قرارداداں اور عالمی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ انہوں نے آخیا کہ اقوام متحدہ اور عالمی برادری دی یہ ذمہ داری بنتی ہے کہ وہ مقبوضہ علاقے وچ جاری نو آبادیاتی بھارتی منصوبے دا نوٹس کنے اور کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیخ حق خود ارادیت دوڑنے دے واسطے مؤثر کردار ادا کرے۔